السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دا ولاگ کرنے شروع۔ تے مینوں پوری امید ہے تسی ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے، تے ساڈی دعا ہے کہ ساڈے ویکھن جتھے رہن خوش رہن۔ اج دوستو جیہڑی تہاڈے نال میں ویڈیو شیئر کرن دا، میں سائیڈ تے آیا ہاں کلا، لوکاں توں دور۔ تے اج میں تہاڈے نال جیہڑی ویڈیو شیئر کرن دا اوہ ہے جھوٹ، جیہڑا ہن عام ہو گیا۔ مطلب اک بندے نوں جیہڑا جھوٹ بولنا نا، اوہ اینا کوئی پسند ہے کہ اوہ کہندا ہے، میں جھوٹ نہ بولاں تے میری روٹی ہضم نہیں ہوندی تے میری گل نہیں پچدی۔ ایہہ چیز، مطلب تسی کہہ سکدے ہو کہ 100 وچوں 95% جھوٹ بولیا جاندا ہے، سچ دی بنیاد کونی ہے۔ تے جنہیں کہندے نے سچ جیہڑا نا کڑوا ہوندا ہے، بندے کول سنیا نہیں جاندا۔ اس واسطے جھوٹ دی جیہڑی ہے نا، ایہہ وقتی طور تے جیہڑی بنیاد ہے نا، اوہ تے ہوندی ہے، پر بعد وچ پچھتاوا ہی ہوندا ہے۔ ایہدی اک بہت ترین جیہڑی ہے نا کہانی میں تہاڈے نال شیئر کراں دا۔ تے مینوں پوری امید ہے تے جیہڑی میں تہانوں کہانی سناواں دا، اوہدا تہاڈے اتے اثر انشاءاللہ ہووے گا، انشاءاللہ۔ اچھا، اک گاؤں وچ اک رہندا ہے چرواہا، مطلب بکریاں چران والا۔ بکریاں، پرانے زمانے چ بندے بکریاں چگاندے ہے۔ تے اوہ اک پنڈ چ چرواہا ہا، اوہ بکریاں چگان جاندا ہا، مطلب جنگل وچ۔ اوہ جنگل وچ بکریاں چران، مطلب ڈیلی دی اوہدی روٹین ہی ایہی ہے، بکریاں چراندا ہا۔ تے اک واری اوہ بکریاں چراندا اپنے جنگل چ گیا، تے جس جنگل چ پہنچیا نا، اوہنوں شرارت سجھی ہے کہ میں اج ویکھنا واں کہ جیہڑے میرے پنڈ والے نے، اوہ میری مدد کردے نے کہ نہیں۔ مطلب اوہ جھوٹ دا سہارا لیندا پیا۔ اوہ کہندا، لوک میری مدد کرن دے کہ نہیں، میرا جیہڑا پنڈ ہے، میں اج ویکھنا واں جھوٹ بول کے اوہ میری مدد کرن دے کہ نہیں۔ اوہ اک درخت دے اتے، جیہڑا درخت ہے نا، اچا درخت، اوہدے چڑھ کے نا اوہ آوازاں مارن لگ پیا۔ تھلے اوہدے جیہڑے ہے نا چرواہے، بھیڈاں وغیرہ، بکریاں وغیرہ، اوہ چردیاں نے پیاں۔ اوہ درخت دے اتے چڑھ کے زور زور دے آواز مارن شروع ہو گیا، او شیر آ گیا، شیر آ گیا، مینوں بچاؤ، شیر آ گیا، شیر آ گیا۔ اوہنے اچے اچے آواز لان شروع کر لئے۔ لوکاں نوں جیسے آواز گئی، لوک ڈنڈے، کہاڑیاں، سارا کجھ لے کے نا اوہدی مدد کرن نوں آ گئے جنگل وچ۔ اگے آ کے لوک کے ویکھدے نے، اوہ مسکران لگے ہے، ہسن لگے ہے۔ لوک کہندے نے، ایہہ کے ماجرا ہے، ایہہ کے تماشا ہے؟ اوہ کہندا، میں تہاڈے نال کیتا مذاق، وا میں ویکھنا چاہندا سی کہ تسی میری مدد کرو دے کہ نہیں، میں مذاق کیتا ہے۔ لوک مطلب اوہنوں چھڈ کے ٹر گئے فیر واپس، چنگا برا بھلا کہہ کے، تے بندے کم لگے ہے تے اوہ چھڈ کے آئے نے۔ اچھا، کجھ دن ہوئے نے، اوہ چرواہے نوں فیر ایہہ جیہڑی شرارت نا فیر سجھی، اوہ میں اک وار فیر ازماناں بندیاں نوں۔ اوہنے فیر جھوٹ دا سہارا لیا۔ فیر کئی دیہاڑے گزرے تے فیر اوہ درخت تے چڑھ کے نا فیر آوازاں مارن شروع ہو گیا، شیر آیا، شیر آیا، مینوں بچاؤ، شیر آیا، شیر آیا۔ فیر بندیاں نے اپنیاں کہاڑیاں تے ڈنڈے چکے، فیر اوہدی مدد کرن نوں آ گئے جنگل وچ۔ فیر بندے کے ویکھدے نے، فیر اوہی ماجرا ہے جیہڑا اس توں پہلاں آہا۔ اوہ مسکرا رہے، ہسن لگے ہے۔ اوہناں نوں کہندا ہے، میں تہاڈے نال مذاق لگے ہاں، وا تسی میری مدد کرن نوں آؤندے ہو کہ نہیں؟ اوہ بندے فیر اینا پریشان ہوئے، اوہنوں برا بھلا کہہ کے فیر ٹر گئے۔ چند دن گزرے، کجھ دن گزرے، اوہ گیا فیر بکریاں چران جنگل وچ۔ اوہ بکریاں چرواندا چرواندا نا، اک دم اصل وچ شیر آ گیا۔ ایہہ مذاق نہیں آہا، مطلب اوہ مذاق نہیں کردا پیا، اصل وچ شیر آ گیا۔ اوہ فیر ککر تے چڑھ کے، ایہہ ہن سچ، ایتھے سچ آ گیا، ایتھے جھوٹ دی، مطلب دو واری اوہنے جھوٹ بولیا، بندے نے بلایا، بندیاں تے جیہڑا اوہناں دا اعتماد ہے نا، اوہ ختم ہو گیا۔ اک واری بکریاں چگان گیا ہن، تے اوہدا شیر اصل وچ آ گیا۔ اوہ فیر درخت اتے چڑھ گیا۔ درخت اتے چڑھ کے کہندا، شیر آ گیا، شیر آ گیا، مینوں بچاؤ۔ اک بندہ وی اوہدی مدد واسطے نہیں آیا، تے شیر واقعی آ گیا اس ویلے، لیکن بندہ اک وی نہیں آیا۔ لیکن اوہ فیر مطلب آوازاں لگائے، شیر آیا، شیر آیا، اک بندہ فیر وی نہیں آیا مدد واسطے۔ شیر واقعی آ گیا۔ شیر نے اوہدیاں جیہڑیاں بکریاں نے، اوہناں نوں مطلب اپنا جیہڑی ہے اوہدی بھکھ، اوہنوں مٹایا، بکریاں دیاں ختم کیتیاں، چرواہیاں نوں نقصان پہنچایا۔ تے جسے اینڈ ہو کے اوہ تھلے لتھے نا، مطلب شیر ٹر گیا، تے اوہ فیر اوتھے رون لگ پیا۔ فیر پنڈ گیا۔ تے بندے کہندے نیں، "کی ہویا ایہہ؟ میں تہانوں آوازاں ماردا رہیا، تہانوں مدد واسطے بلاندا رہیا، تسیں نہیں آئے۔" اوہ کہندے نیں، "ایہہ جھوٹ دی سزا اے، جھوٹ بری بلا اے۔ شاید توں پہلاں دو واری جھوٹ نہ بولدا تے ہن بچ جاندا۔ دو واری پہلاں توں جھوٹ بولیا، ساڈا جیہڑا اعتماد اے تیرے توں ختم ہو گیا ہا۔ ایہہ تیسری وار تیرا اصل واری جیہڑا شیر آ گیا نا، ایسے تینوں لوڑ آہی، لیکن سانوں تیرے تے اعتماد نہیں آہا، سانوں پتہ ہا فیر توں جھوٹ بولنا اے۔" ایہدے توں مراد اے کہ تہانوں جسے لوڑ ہوندی اے نا، تسیں پہلاں جھوٹ بول لیندے او، لیکن جسے تہانوں واقعی لوڑ ہوندی اے نا کسے بندے دی، اوہ تہاڈی نہیں سندا، کیونکہ اوہنوں تسیں جھوٹ بول بول کے اینا کیتا ہوندا کہ اوہ تہاڈے تے اعتماد کرن مطلب قابل ہی نہیں ہوندا، اوہ تہاڈے تے اعتماد کر نہیں سکدا۔ تے اوہ بندہ فٹ ہوندا اے، اوہ ٹھیک ہوندا اے، اوہدا حق بندا اے کہ اوہ تہاڈے اعتماد نہ کرے، کیونکہ اگے اوہدا ٹائم ضائع کیتا تسیں، اگے اوہدے جذبات نال تسیں کھیڈے او۔ اس واسطے جیہڑی جھوٹ اے نا، ایہہ بہت بری بلا اے۔ تے اج the message ایہہ اے کہ تسیں اپنی زندگی وچ سچ لیاؤ، کیونکہ ساڈے جیہڑے پیارے مطلب نبی نیں حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اوہناں نے آکھیا اے، بس جھوٹ توں پرہیز کرو۔ فرماندے نیں کہ جھوٹ جیہڑا بندہ بولدا اے نا، مطلب جھوٹ جیہڑا بندہ بولدا اے، اوہدے منہ توں جیہڑے فرشتے نیں نا، بندے دے منہ دے کول فرشتے نیں، دسدے نہیں پئے۔ لیکن فرماندے نیں کہ جیہڑا بندہ جھوٹ بولدا اے نا، اوہدے جیہڑے منہ دے کول فرشتے نیں نا، اوہ 70-100 میل دور ٹر جاندے نیں، 70-100 میل دور ٹر جاندے نیں۔ تے تسیں آپوں اندازہ کر لو، اگر ساڈے توں اینے فرشتے دور ٹر جان تے اسیں آہنے ساڈی دعاواں قبول نہیں ہوندیاں، اوہ دعاواں کیکن قبول ہونا؟ اسیں جھوٹ بول بول کے فرشتیاں نوں اپنا اینا دور کیتا، اینا دور کیتا کہ اوہ ساڈی سندے نہیں ہے۔ اس واسطے تے اج دا پیغام ہے کہ تسیں جیہڑا وی مطلب جکن دا وی ٹائم ہے تہاڈے تے، تسیں سچ بولن دی کوشش کرو۔ انشاءاللہ اللہ تہاڈے نال ہے، اللہ دا رسول جیہڑے نیں اوہ تہاڈے نال نیں۔ تے انشاءاللہ سچ بولو اور سچ، میری دعا ہے کہ اللہ سانوں سچ بولن دی اور سچیاں گلاں کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ تے ایسے ویڈیو نال تہاڈے کول اجازت چاہنے آں۔ اگر تہانوں ویڈیو اچھی لگے، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو تے بیل آئیکن دا بٹن دبا دیو۔ تے فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔